اب فی دن راضی عائشہ تیرا نبی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں تیرا نبی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں شانہ بہو اچیاں گھن نبی دے یاراں دیاں ذرا صحابہ کا دیوانہ ہاتھ بلرا کر سبحان اللہ تیرا نبی گواہیاں دتیاں تیرا نبی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں تیرا نبی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں شانہ بہو اچیاں گھن نبی دے یاراں دیاں صحابہ باکمال سارے نبی دے نال نال سارے صحابہ باکمال سارے نبی دے نال نال سارے نبی دے نال نال سارے عرض وچ ویکھ تسئی عرض وچ ویکھ تسئی عرض وچ ویکھ تسئی مزار پر داراں دیاں عرض وچ ویکھ تسئی مزار پر داراں دیاں شانہ بہو اچیاں گھل نبی دے یاراں دیاں تیرا نبی گواہیاں دتیاں تیرا نبی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں تیرا نبی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں شانہ بہو اچیاں گھل نبی دے یاراں دیاں آخر کلمات قرآن دیکھی سلا کر کے دھیان دیکھی تو کلمات قرآن دیکھی سلا کر کے دھیان دیکھی سلا کر کے دھیان دیکھی سر قربانیاں گل سر قربانیاں گل سر قربانیاں گل نبی دے جانے سارا دیاں سر قربانیاں گل نبی دے جانے سارا دیاں شانہ بہو اچیاں گل نبی دے یاراں دیاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ